کو آدھا نہ ہم انشاءاللہ تے اللہ پاک دے حکم دے نال اویس ملک دا علاج تھی سی اللہ پاک محنت کہیں دی کچھ نہیں کرندا انشاءاللہ اللہ دے حکم نال ڈی سی او لیا نے فائنل کال دے رہی ہے اویس ملک دا آکے سی سوار الڈیمار تو کسا بھیجیں پیں راول پنڈی سی ایم ایچ اتھاں تو آئندہ ٹیسٹ کروانے ٹیسٹ کروانے بعد جلے کراس میں تھی ویسی انشاءاللہ سارا پروسیس فری آف کاسٹ ساری کوشش ہے ساکو صرف دعا چاہیے میں دلوں شکر گزار ہاں ڈی سی او لیا دا اور دلوں دعا کرنا کہ اللہ پاک مزید ترقی دے وے دل خوش تھی ویندے اولاد اتنی پیاری ہے کہ گال بھی آج نکلی ہے بعض اوقات کدے ہی صدیاں بعد سالاں بعد اویس دی زندگی تقریباً 4 تو 5 سال 14 اگست آئے پاکستان بنن دے وچ مطلب 3 سال نہیں سمجھ کو نہیں 7 سالاں دا ہے آج گال کدی دوں کہ بابا میں کو آج محسوس ہے جو میں پاکستانی ہاں تے پاکستان چ رہن والا میں کو بھی توتیاں تے جھنڈے گھنڈے پاکستان دے یقین کرو میرے ہاں کو لگے میں کہ پہلے بابا تک اوبا گھنڈے نہ جھنڈے تے توتیاں پیچھے گھر سو ٹھیک ہے کہ اویس ملک نہایت نحال خوش ہے اللہ دے حکم نہ سے ہونے والے ڈی سی او صاحب دے آفس چوں تسلی کیا انہاں فائنل کال دے دیتی ہے بھی سوار الڈیمار صبح 8 بجے تساں اڈے دے وچ پہنچ وے سو تو آکو اساں اتھوں چڑھے سوں سی ایم راول پنڈی واسطے تے اللہ خیر کرے اگاں ساری محنت سب تو پہلی محنت میں آکساں جو زید خان گشکوری دا میں شکر گزار ہاں اور ممنون ہاں دوجے نمبر تے میں تہاڈی بھی آدھاں جڑے تساں ویڈیو پہنچائیے زید خان گشکوری تک کو مینشن کی دیوے ٹھیک ہے تے بھی اعلیٰ حکام دا انہاں ساری ویڈیو سن گتی ہے سارے سی ایم دے پورٹل تے ساری گال ڈٹھی نے سنی نے خیر ہی میں نے سننا جب تک زید خان گشکوری نہ کریو زید خان گشکوری میں تیرا دلوں بجانوں ممنون تے مشکور ہاں انشاءاللہ اللہ دے حکم نال انہوں میں تھی آواں سی ایم راول پنڈی چوں جدوں تساں گھر والا سو گھر تورا دور کو نہیں میرے نال ہے تو کو سلوٹ مار کے تورا شکریہ ادا کرے سا اویس ملک کی میں انشاءاللہ ویڈیو اپلوڈ کرے سوں اویس خان حال سنوا تیرا علاج ہوں تھیندا پے ہیں اللہ دے حکم نال ڈی سی او صاحب چاچو زید خان گشکوری تے کو شیئر کرن والے تے کو اعلیٰ حکام تے پہنچاون والے انہاں سارے دا شکریہ ادا کر تے انہاں کو سلوٹ مار شکریہ ادا سارے جنہاں این آواز سیکھ کے گاڑی نا جنہ چاچو زید خان پن ویڈیو پہنچائیے انہاں دا شکریہ ادا تے چاچو زید خان دا شکریہ ادا اویس خان سلوٹ مار دیتا ہے تے اویس خان تیرا سامان ہے اپنا گیم اویس خان کہ آج میں کو محسوس تھا جو میں پاکستانی ہوں تو مزید دعا کرے سو اللہ پاک توڑ دی مہربانی کرے ولا دلوں بجانوں شکر گزار ہاں اللہ پاک توڑ تے راضی ہوئے میرا سوشل میڈیا تے آون دا 2023 تو محنت کرن دا میں آدھا جو میرے واسطے اپنا میری محنت سجائی تھی گئی میرا حق ادا تھی گئے بس یہ چاہیے باقی ارننگ دے حوالے نال تو وہ ویڈیو میں علیحدہ ایک بنی کھڑی ہے میں اپلوڈ کرے سا وہ جڑی ارننگ میں کریں اپنے وہ بھی بس وہی علیحدہ ٹاپک علیحدہ ایک ویڈیو اج میں گالیاں صحیح نہیں تھیاں کھڑا کیوں جو خوشی بھی ہوندی ہے کہ اولاد جڑی ہے نا میری بیٹی